اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ اور پیارے بیلیاں، سجناں تے مترو، ماشاءاللہ میں بہت زیادہ خوش ہاں، میرے کول الفاظ نہیں ہن۔ میرے کول جتنیاں اج کمال شخصیت، الحمدللہ، سائیں یوسف حسین یوسف صاحب اور بھائی غلام حسین گل تارڑ صاحب، انہاں جناب میں مسکین نوں ٹائم دتا۔ میں اپنے پیارے ویور نوں اج انہاں دیاں محبتاں بھریاں پیاریاں پیاریاں غزلاں دوواں سجناں کولوں، دوواں دوستاں کولوں، اپنے استاداں کولوں سندے ہاں، تہانوں سنواؤندے ہاں۔ نال میری چھوٹی جہی ایہہ ریکویسٹ آ کہ اگر ساڈیاں ایہہ غزلاں یا ایہہ ویڈیو میری تہانوں پسند آوے تے کائنڈلی میرے چینل خرم ولاگ نوں سبسکرائب کرنا ہے اور پیارے جیہے کمنٹ کرنے نیں اور اگاں شیئر وی کرنا ہے۔ آؤ جی، ساریاں توں پہلے جناب میں بھائی غلام حسین گل تارڑ صاحب کولوں پیاری جہی غزل سندے ہاں، تے نال ہی فیر استاداں نوں وی تھوڑی تکلیف دیساں دے۔ بسم اللہ گل صاحب۔ جی بسم اللہ۔ بھائی خرم صاحب، استاد جی، اور جتنے وی سننے ویکھنے والے ساڈے بھرا بیلی متر ہن، مالک سوہنا انہاں نوں سلامت رکھے، مالک سوہنا ذوق سلامت رکھے تہاڈا ساریاں دا۔ استاد جی اجازت۔ جی بسم اللہ۔ جی بھائی خرم صاحب، بھائی بلال صاحب، کہ توں سننا نہیں میتھوں سنایا نہیں جانا۔ واہ واہ۔ واہ۔ توں سننا نہیں میتھوں سنایا نہیں جانا، دکھ میرا تیتھوں ونڈایا نہیں جانا۔ واہ۔ واہ۔ میرے دکھ نوں سن کے اوہ ہسنے دا عادی، تیرے کولوں وت مسکرایا نہیں جانا۔ واہ واہ، کیا بات ہے۔ واہ واہ۔ ماشاءاللہ۔ میرے دکھ نوں سن کے اوہ ہسنے دا عادی، تیرے کولوں وت مسکرایا نہیں جانا۔ توں مننا نہیں باجھوں دلیلاں دے میتھوں، جگر کڈھ کے اپنا وکھایا نہیں جانا۔ کیا بات ہے۔ توں مننا نہیں باجھوں دلیلاں دے میتھوں، جگر کڈھ کے اپنا وکھایا نہیں جانا۔ واہ۔ توں سکھاں دا واسی ایں، سکھ شالا مانے۔ آمین۔ میرے سر توں دکھاں دا سایہ سایہ نہیں جانا۔ کیا بات ہے سر، بہت خوب، بہت خوب۔ توں سکھاں دا واسی ایں، سکھ شالا مانے۔ میرے سر توں دکھاں دا سایہ نہیں جانا۔ بھائی خرم صاحب۔ جی، بسم اللہ۔ تیرا بخت اچا ہے، میرا بخت نیواں۔ کیا بات۔ میرا بخت میتھوں وٹایا نہیں جانا۔ واہ، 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 واہ۔ تیرا بخت اچا ہے، میرا بخت نیواں۔ میرا بخت میتھوں وٹایا نہیں جانا۔ میرے کول نہ بہو کیوں جے ویلا، توں بھل جانا، میتھوں بلایا نہیں جانا۔ میں لمے دا پاندھی، پکاریں نہ مگروں۔ آہا۔ واہ۔ واہ واہ۔ گل اوتھے جا کے وت آیا نہیں جانا۔ واہ۔ ہن جناب میں جناب سائیں یوسف حسین یوسف صاحب نوں ریکویسٹ کرساں کہ اوہ تہانوں سوہنی جہی تے پیاری جہی تے مٹھی جہی غزل سناؤن۔ بسم اللہ قبلہ یوسف صاحب۔ جی بسم اللہ۔ تمام معزز سامعین نوں میری طرفوں السلام علیکم۔ وعلیکم السلام۔ جتنے لوگ سن رہے ہن میرے ویر بھرا، اوہ خرم بلال نال محبتاں کرو تے خصوصی طور تے شفقت کرو انہاں دے، سبسکرائب کرو تے انہاں دی پوری ہیلپ کرو، کیونکہ میں انشاءاللہ جتنی کو غفلت ہوئی ہے، میں معذرت خواہ ہاں، اور انشاءاللہ تہانوں اس چینل توں میں ہن لازمی جلدی توں جلدی وی نظر آؤندا رہساں۔ جزاک اللہ۔ جو مینوں یاد ہے انشاءاللہ میں دوستاں دے پیش کرساں۔ جزاک اللہ۔ ایہدے نال ہی ہن انہاں دے حکم دے مطابق اک غزل پیش کردا۔ جی جی، بسم اللہ۔ اس نوں توصیف جمال، یعنی اپنے کسے دوست دی تعریف کر۔ جی جی۔ ٹھیک ہو گیا۔ سامنے دلدار ہووے، میں غزل لکھدا رہواں۔ واہ واہ۔ سامنے دلدار ہووے، میں غزل لکھدا رہواں۔ مٹھی گل گفتار ہووے، میں غزل لکھدا رہواں۔ کیا بات ہے، بہت خوب۔ بسم اللہ۔ سامنے دلدار ہووے، میں غزل لکھدا رہواں۔ مٹھی گل گفتار ہووے، میں غزل لکھدا رہواں۔ توجہ سی۔ چن دی 14 رات پچھلا پہر ہووے یا خدا۔ آمین۔ چن دی 14 رات پچھلا پہر ہووے یا خدا، روبرو منٹھار ہووے، میں غزل لکھدا رہواں۔ کیا بات ہے سر، بہت خوب، ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے سجے ہتھ دے نال محسن چھنڈکا مارے جان کے۔ آئے۔ سجے ہتھ دے نال محسن چھنڈکا مارے جان کے، زلفاں دا چھنڈکار ہووے، میں غزل لکھدا رہواں۔ کیا بات ہے۔ گزارش ہے، چمکدے بے داغ چہرے تے نظر پوندی رہوے۔ ہائے۔ چمکدے بے داغ چہرے تے نظر پوندی رہوے، تل متھے وشکار ہووے، میں غزل لکھدا رہواں۔ کیا بات ہے سر، بہت خوب۔ روبرو منٹھار ہووے، میں غزل لکھدا رہواں۔ توجہ سی۔ جی جی، بسم اللہ۔ مار کے بانہہ ہر کدی اوہ جاں ٹرے اک دو قدم۔ مار کے بانہہ ہر کدی اوہ جان ٹرے اک دو قدم، ونگاں دا چھنکار ہووے، میں غزل لکھدا رہواں۔ سر، بہت خوب، ماشاءاللہ، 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 کمال۔ یا اللہ، لکھ لکھ کراں میں تیرا شکریہ ادا۔ جی جی۔ یا اللہ، لکھ لکھ کراں میں تیرا شکریہ ادا، پیار دا اظہار ہووے، میں غزل لکھدا رہواں۔ کیا بات ہے، ماشاءاللہ، بہت خوب، بہت خوب سر۔ جندڑی چھڈاوے ہجر توں، اس اج سینے لا کے دلربا۔ جی جی۔ جندڑی چھڈاوے ہجر توں، ڈاکٹر صاحب۔ جی جی، بسم اللہ۔ اج سینے لا کے دلربا، دل توں ہولا بھار ہووے، میں غزل لکھدا رہواں۔ کیا بات ہے سر، بہت خوب، بہت خوب۔ ہووے یوسف سامنے من بھاونا یوسف میرا۔ بہت خوب۔ دو معنی۔ جی جی، بسم اللہ۔ ہووے یوسف سامنے من بھاونا یوسف میرا، زندگی با اعتبار ہووے، میں غزل لکھدا رہواں۔ سامنے دلدار ہووے، میں غزل لکھدا رہواں۔ مٹھی گل گفتار ہووے، میں غزل لکھدا رہواں۔